بسم اللہ الرحمن الرحیم۔ کل قیامت دا دن ہوئے دا، کل قیامت دا دیارہ ہوئے دا، میں اپنے رب دے سامنے ذکور شرکتہ لگاواں دے او میرے سونے مالکا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور حکومت دے اندر میرے بچے ویسے بھوکے ہی سو گئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فوراً اپنے خادم نو اپنے نال لیندے اینجی چلدیاں بیت المال دے وچوں ستو نکال دے، آٹا نکال دینے، راشن نکال دینے، دال نکال دینے، کافی سامان نکال دینے اور کہندے نے او میرے خادم میرے کندھیاں تے رکھ دینا۔ خادم کہندے نہیں امیر المومنین اے تے تواڈیاں گستاخیاں ہو جاندیاں۔ حضرت عمر فرماندے نے ٹھیک ہے تو اپنے کندھیاں تے رکھنا ہے تے رکھ لا، لیکن میں نے ایک بات کا جواب دے دے، اگر قیامت والے دن میرے رب نے پوچھ لیا کیا میرا بوجھ اٹھاوے گا کہ نہیں اٹھاوے گا، تے خادم جیڑا ہے فوراً سمجھے گا نہیں قیامت والے دن میں تہاڈا بوجھ نہیں اٹھا سکدا۔ خلیفہ دو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کہا اے پھر جیڑا ساری بوری ہے نا اے بورا میرے کندھیاں تے رکھو نا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کندھیاں تے راشن دی بوری رکھی گئی۔ آپ چلدیاں اس خیمے دے اندر چلے جاندے۔